بس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ، الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فاصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، قرآن پاک دے دو مقام تساں احباب دے پیش خدمت کیتے نے۔ اللہ رب رحمان نے دنیا دے اندر بیشتر انساناں نو پیدا فرمایا ہے، اور انہاں دی پیدائش دے بعد انہاں دے ذمے کچھ ذمہ داریاں، کچھ حقوق لگائے نے۔
تو یاد رکھنا جتنا کوئی عزت والا اور احترام والا اور شان والا ہے اُنّا ہی حقوق وہ دے ذمے زیادہ نہیں۔ کچھ ایسے حق نے جیڑے بندیاں دے ذمے اللہ خالق کائنات دے نے، تے کچھ ایسے حقوق نے جیڑے اللہ دے ذمے نے بندیاں دے۔ تو جب تک انسان اپنے حقوق نو بجا نہ لائے، یعنی انج سمجھو کہ اللہ دے حق کما حقو ہو ادا کرے ساری زندگی اندر، نمازاں دی پابندی، روزیاں دی پابندی، حج عمرے دی پابندی، ذکر اذکار دی پابندی، یعنی اللہ نے جننے بھی اپنے حق اپنے بندے دے ذمے لائے نے وہ سارے صحیح ادا کرے۔ تے اللہ خالق کائنات دی قسم جے جب تلک بندہ بندیاں دے اللہ دی مخلوقات دے حق ادا نہیں کرے گا، خالی اللہ دے حق ادا کیتے ہوئے انسان دی نجات دا ذریعہ نہیں بن سکتے۔ کیوں مال کے کائنات نو اس بات دی کمی نہیں کہ لوگ زیادہ تو زیادہ میری عبادت کرن، ساری کائنات نیک بن جائے تے میرے اللہ دی شان وچ ایک ذرہ بھی اضافے دا سبب نہیں بن سکتے۔ تے جے ساری کائنات فاسق فاجر تے کافر تے نافرمان ہو جائے، رب فرماندے نے میری شان وچ کمی نہیں کر سکتے۔ اس مالک نے انسان نو پیدا کر کے پھر او دے حقوق او دے ذمے لگائے نے کہ صرف اللہ دے حق ادا کر کے تسی نجات حاصل نہیں کر سکتے، جب تلک بندیاں دے حقوق نو صحیح طرح ادا نہ کیتا۔ تو میرے دوستو اس واسطے ضروری ہے، ہو سکتا ہے قیامت دے دن اللہ دے حقوق وچ کوئی کمی پیشی میرا مالک معاف کرے، او قادر کر سکتا ہے۔ تے جیڑی بندے دے حق وچ کوئی کمی پیشی ہوئی ہے نا، یا تے زندگی اندر او دے کولو معافی مانگ کے معاف کرا لے، تے یا پھر قیامت دے دن انسان او دا بدلہ نیکیاں دی شکل وچ اپنے اس مظلوم تے مقہور بھائی نو دے کے تے پھر آپ نیکیاں تو ویلا ہو کے جہنم دا بالن بن جائے گا۔ صرف انسان نو اے نہیں، پھر ایک انسان انساناں دی ہمدردی کردا ہے، خیر خائی کردا ہے، بیوہ تے ہاتھ رکھدا ہے، یتیماں دا خیال کردا ہے، سارے نظام تے درست رکھدا ہے، بنیادی طور تے نماز ہی نہیں پڑھدا، یعنی اللہ دے حق ادا نہیں کردا، بندیاں دے حق بڑے ادا کردا ہے، پہنچ کے ہر نیکی دا کم رفع عامہ دا کم کردا ہے، تے نال آندا ہے اے بھی تے عبادت ہے، اے عبادت تد بنے گی جد اللہ دے حق بھی ادا ہون گے۔ تو میرے بھائیو اس واسطے بڑا ہی ضروری ہے کہ انسان نو میرے اللہ نے ایک ذمہ دار بنایا ہے، تے اپنی ذمہ داری ذمہ دار ہوندا ہی ہوئے جیڑا ساری طرف نظر رکھے تمام حقوق دا، کتے ماپیاں دے حق، کتے اولاد دے حق، کتے ہمسایاں دے حق، کتے اپنی بیوی دے حق، کتے اولاد دے حق، کتے اپنے جسم دے حق، یعنی یہ سارے انو جب تک بجا نہ لائے گا اونی دیر تک نہ متقی ہو سکتا ہے، نہ نیکوکار ہو سکتا ہے، نہ اللہ رسول دا فرما بردار ہو سکتا ہے۔ یعنی او دے تمام اعمال نو ویکھیا جائے گا کتاب و سنت دے آئینے تے شیشے اندر،
جدے اعمال اللہ تے دے رسول دے احکامات دے مطابق ہون گے تے او بھاویں ذرہ برابر بھی ہوئے انہاں دی قیامت دے دن قدر ہوئے گی، انہاں دا فائدہ ہوئے گا۔ تے وگرنہ پہاڑ جڈیاں نیکیاں ہون، بہت زیادہ اعمال ہون، لیکن ان اعمال اندر اللہ اور دے رسول دا حکم نہ ہویا تے او سارے دیاں ساریاں نیکیاں ہباء منصورہ بنا کے اڑا دیتیاں جان گیاں، تباہ و برباد ہو جان گیاں۔ تو میرے بھائیو، یہ بڑا ہی ضروری ہے کہ انسان سرے دست اپنے اللہ دے حق ادا کرے، اللہ دی عبادت کرے، اللہ نے جو وجود دیتا ہے یہ دا شکر بجا لائے، اپنے مالک نو ہر اعتبار نال آپ اللہ دے قریب ہون دی کوشش کرے، رب تعالیٰ نو اینا رحیم تے غفور تے کریم پائے گا کہ انسان دا وہم و خیال نہیں۔ تو میرے بھائیو، اس واسطے بڑا ہی ضروری ہے کہ بندیاں تے حق نو ادا کرنا سب نالوں پہلے ضروری ہے کہ انسان ویکھو ایک بندہ اللہ دے حق ادا کرن دیا ہے تے بندیاں دے حق نہیں ادا کردا، اس انسان دا ذرا موازنہ کر لو۔ اللہ ذوالجلال والی کرام نے اپنے قرآن اندر کتنی خوبصورت بات بیان فرمائی ہے۔ رب تعالیٰ فرماندے نے اے ایمان والو، اساں مسلمان تے مسلمان اے ایمان والیو تانوں ایک دوجے دا اساں بھائی بنایا ہے، ایک دوجے نال بھائی چارہ بنا کے رکھو، جویں تسی آپ کھاندے ہو دوجیاں دا خیال کرو، آپ پہندے ہو دوجیاں نو پہنان دا خیال کرو۔ اگر اللہ دے حق ادا کر رہے تے بندیاں دے نہیں کردا، انہوں فائدہ نہیں جو ہونا۔ دلیل دی کی ہے؟ حدیث پاک میں چاہتا ہے، صحیح البخاری اندر حدیث ہے کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد، میرے پیغمبر دا مقدس زمانہ، حضور فرماندے نے خیر و قرونی کرنی، سارے زمانیاں نالوں بہتر زمانہ کدھا ہے؟ محمد پاک دا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا سارے زمانیاں نالوں میرا زمانہ بہتر ہے، پھر صحابہ کرام دا زمانہ، حضرات میرے پیغمبر دا زمانہ ہے۔ حضور تشریف فرما نے اللہ دے پیغمبر مدینہ پاک وچ اپنی زندگی بسر فرما رہے نے، تے میرے پیغمبر دے دو صحابی نے، ایک دا نام حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، دل کیتا کہ میں اپنے مسلمان بھائی نو ملا، او دے حالات دا جائزہ لا، او دے معاملات نو ویکھا، کیتے اللہ دے حق ادا کر دیاں بندیاں دا حق رہ ہی نہ جائے، تے اس نیت نال آئے تے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر آئے، انہاں دے دوست نے، انہاں دے یار نے، انہاں دے مسلمان بھائی نے، میرے پیغمبر دے او بھی صحابی نے تے پیغمبر علیہ السلام دے ایک صحابی حضرت ابو دردہ دے گھر آئے، دروازہ کھڑکایا، کون؟ جی میں سلیمان فارسی ہاں۔ حضرت سلیمان گھر نہیں لیکن قریب باغ وچ نے یا کتے کم گئے نے، بیوی جڑی ہے بڑی نیکوکار، اللہ والی، تہجد گزار تے شب زندہ دار، کہنے لگی کون آیا ہے؟ جی میں سلیمان فارسی آیا۔ دروازہ کھولیا، اندر بٹھا دیتا، حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ نو بہ گئے تے حضرت ابو دردہ دا انتظار کرن لگ پے کہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سلیمان فارسی نے اپنی بہن دے کولوں یہ سوال کیتا ہے، آندے نے اے دس اے ام دردہ میرا ویر سلیمان تیرے نال رہندا کس طرح ہے، او دا تیرے نال رویہ کیسا ہے، او دا تیرے نال سلوک کیسا ہے؟ تے حضرت سلیمان فارسی نو ام دردہ نے جواب دیتا ہے، آندیاں نے میرے ویرا میرا خامد بڑا ہی اللہ والا ہے، میرا خامد بڑا ہی نیک ہے، دن چڑھ دے تے فرمایا روزہ رکھ لیندہ ہے، رات پیندی ہے تے ساری رات اللہ دے عبادت وچ گزار چھڑ دے، رات کے عام اندر تے دن سے عام اندر، دنے روزے اندر تے رات نو قیام اندر تے الاکل
तकफीहिल इशारा, अक्लमंद बंदे नू इशारा ही काफी होंदा है। हजरत अबू दरदा दी गल सुन के हजरत सुलेमान फारसी रजी अल्लाह तआला अन्हो फौरन समझ गए। बीवी ने वेखो साडी नजर विच अपने खामद की तारीफ की है। की कीता है? तारीफ कि नमाजी है, नेक है, दिने रोजा रखदा है ते रात नू क़याम करदा है। ईमान ना दसो ये नेकी है कि नहीं? एडा नेक बंदा दिने रोजा रखदा है ते रात नू क़याम करदा है। ते उम्मे दरदा ने एक गल आन वाले सहाबी हजरत सुलेमान फारसी रजी अल्लाह तआला अन्हु नू दसी है। ते सुलेमान फारसी नू बीवी ने इस नेक अमल विच भी शिकायत की है। की कीता है? शिकायत कादी? कोई शिकायत है दे विच? दिने रोजा रखदा है, रात नू क़याम करदा है, ये किहड़ी शिकायत है? ते हजरत सुलेमान फारसी समझ गए एदा मतलब ये बंदा दिने रोजा रखदा है, रात नू क़याम करदा है, एदा मतलब ये अपने बीवी बच्चियां नू टाइम नहीं देंदा। सारा अल्लाह दा हक ते अदा करी हुंदा है ते बंदियां दा हक अदा नहीं पिया करदा। हजरत मां जी उम्मे दरदा ने ये गल कह दी थी। हजरत सुलेमान फारसी सोचे पै गए। थोड़ी देर गुजरी है, खाना तैयार हो गया। हजरत अबू दरदा भी आ गए। हजरत अबू दरदा आके सलाम लिया, कलाम दे बाद बैठ गए, गल बात होने लग पई ते खाना तैयार हो गया। बीवी ने आख्या जी लो खाना ते मेहमान नू खिलाओ। ते अबू दरदा ने आप ते रोजा रखे है, खाना ले आंदा, लिया के हजरत सुलेमान दे सामने रख दिता। कहने लगे लो जी खाना खाओ। मेरे आका दा फरमान है, आका फरमांदे ने मन का न युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फलयुकरिम ज़ैफ़हु। जेड़ा बंदा अल्लाह ते क़यामत दे दिन ते ईमान रखदा है, ओनू चाहिदा मेहमान दी मेहमान नवाजी ज्यादा तो ज्यादा करे, ओदा एहतराम करे, ओदा अदब करे, ओनू खिलाए पिलाए अपनी हसीयत के मुताबिक। खाना सामने पे है ते हजरत सुलेमान फारसी रजी अल्लाह तआला अन्हु खाना सामने पे है ते चुप करके बैठे ने। अबू दरदा कहते ने खाओ खाना। ते कहने लगे जनाब मैं उन्नी देर तक खाना नहीं खांदा जिन्नी देर तक मेरे नाल मेजबान ते घर वाला भी खाना ना खाए, उन्नी देर मैं नहीं खांदा। हजरत सुलेमान फारसी ने जदों यह गल कही ते हजरत अबू दरदा कहते ने नहीं कोई नहीं गल खा लो, खैरिए खा लो। फरमाते ने नहीं जब तक तुसी मेरे नाल खाना ना खाओगे मैं खाना नहीं खाना। अरबां दा हुण भी दस्तूर हुई है, मेजबान ना खाना खाए वो समझते ने ये दाल विच कोई काला है, ये साडा दुश्मन है जिहड़ा साडे नाल मिल के खाना नहीं पिया खाता। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबी हजरत सुलेमान फारसी फरमांदे ने तुम ही मेरे नाल खाना खा, तू क्यों नहीं खांदा? आंदा इन्नी साइमुन, मैं जनाब रोजा रखे, मैं दसना नहीं सा चाहता पर तुसा इसरार कीता है, मैं दस देना मैं ते अल्लाह वास्ते रोजा रखे है, इस वास्ते मैं चाहना वा कि मैं ना ही खावा, शाम नूं अफतारी करांगा। ते हजरत सुलेमान फारसी फरमाते ने खाना फिर ले जा, जदों तू खाएगा ना मैं भी उदों खा लवांगा। मजबूर हो गए। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने नफली रोजा रखे है ते कोई मुसलमान भाई दावत दे दे ते फरमाया खोल लो रोजा, नफली है कोई गल नहीं, लेकिन दावत जरूरी है क्योंकि मुसलमान ते जेडे 6 हक ने ना उन्हां हकां विच ये भी एक हक है कि जदों मुसलमान दावत देवे ओदी दावत नूं कबूल करो। असी हकूकुल्लाह ते अदा करने आ,
حقوق العباد وچ اسی بڑے پیچھے ہاں۔ اللہ والیا ذرا غور فرمایا جے، میرے پیغمبر دے صحابی فرماندے نے صحابی نو بھائی لے جا پھر کھانا، جدو تو کھائے گا میں بھی کھا لاں گا۔ تے حضرت ابو دردہ بسم اللہ پڑھ کے کھانا کھان لگ پے، روزہ کھول لیا۔ حضرت سلیمان فارسی بھی کھان لگ پے، دعا کھانا کھا لیا، رج گئے۔ لیکن حضرت ابو دردہ ٹھڈوں بڑے پریشان ہیں کہ انہیں میرے نال کی کیتا ہے، میرا رکھیا ہویا روزہ انہیں کھلا دیتا ہے۔ تے حضرت سلیمان فارسی اپنے ٹھڈوں بڑے خوش نے کہ میں بندے دا حق ادا کرن دا اینوں راہ پایا، طریقہ دسیا۔ خیر دن گزریا، رات دا وقت ہویا، حضرت ابو دردہ نماز عشاء جے پڑھ کے آئے تے حضرت سلیمان فارسی دی چار پہ دوہاں دی کول کولے تے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ منہ تے کپڑا لے آئے کہ ویکھا ہن کی کردا ہے۔ تے ویکھیا انہاں سمجھیا سلیمان سو گیا ہے تے جلدی نہ اٹھے تے انہاں منہ تو کپڑا لائی تے کہنے لگے کدھر؟ کہنے لگے میں قیام کر لگا۔ کہنے لگے ٹھہر جا، جے بڑا ٹائم ہے، کرنا میں بھی کراں گا پر اجے نہیں ویلا، اس واسطے ٹھہر جا۔ کھلو گئے، تھوڑی دیر گزری، سلیمان فارسی پھر لیٹ گئے، ابو دردہ بھی لیٹ گئے۔ تھوڑی دیر دے بعد سمجھا پھر سو گیا، پھر جلدی نال اٹھن لگے، انہیں پھر پکڑ لیا، فرمایا اجے ٹھہر جا، اجے بڑا ٹائم ہے۔ حتیٰ کہ 2-3 دفعہ انج ہویا تے حضرت ابو دردہ رضی اللہ عنہ لیٹ گئے، نیند آ گئی۔ سلیمان فارسی بھی سو گئے تے جدو پچھلی رات دا وقت ہویا، جدو میرا اللہ آسمان دنیا تے تشریف لے آندے نے، اللہ آسمان دنیا تے آ کے آندے نے، حل من مستغفر حل من مستشفر، ہے کوئی رزق منگن والا، ہے کوئی شفا منگن والا، ہے کوئی بخشش منگن والا؟ آئے میں آپ اللہ کہہ رہے ہیں، اعلان کر کے کہہ رہے ہیں کہ سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کھلوندے نے تے اللہ کی فرماندے نے، اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا۔ فرمایا جڑے میرے بندے نے پچھلی رات بستریاں نال پیار نہیں کر دے، اللہ ذوالجلال دی عبادت کر کے اپنی رات دا حصہ گزار دینے، اپنے رب نال گلاں کر دینے، اللہ نال ہم کلام ہوندے نے۔ اللہ ذوالجلال دی قسم جے ایڈا سنہری ویلا، ایڈا کمال تے گولڈن موقع جے کہ اس وقت وچ جدو بندہ رب نو بلاندا ہے، رب اپنے بندے دی آہ تے پکار تے لبیک آکھدے نے۔ اللہ فرماندے نے تو منگ، تیرا منگنا کم ہے تے میرا عطا کرنا کم ہے۔ خالی ہاتھ آویں چولی پر دیواں، ہر مشکل کر میں حل دیواں، نالے مال دیواں نالے زر دیواں، کو لا الہ الا اللہ، مینوں لبنا تو ایویں بیابان اندر، میں تے وسنا و تیری جان اندر، ذرا سوچ تے مار دھیان اندر، کو لا الہ الا اللہ، مارا صد میں آپ سوالے نو، دیواں جان نہ بویوں خالی نو، کیوں چھڑے آئی میرے در آلی نو، کو لا الہ میرا رب۔ تے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دینے، آندے نے ابو دردہ اٹھ ہو گیا ٹائم تجد، اٹھ دے اٹھے۔ دوویں صحابی قیام وچ کھڑے ہو جاندے نے، رب فرماندے نے آج میرے بندے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔
वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। फरमाया मेरे बंदे जेड़े मेरे बंदे ने वो पिछली रात अपने पहलुआं नूं अपने बिस्तरियां तो अलग कर लेंदे ने, मेरे सामने कदी क़याम विच रोंदे ने, कदी रुकू विच रोंदे ने, कदी सजदे पै पै के माफियां मंगदे ने। ये मेरे बंदियां दे सिफते ते मेरे रब ने ना मेरे पैगंबर अलैहिस्सलाम नूं कहा, अल्लाह फरमांदे ने तराहुम रुक्कान सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरि सुजूद ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील। अल्लाह कहंदे ने सोनिया जदों भी तुसी अपने यारां नूं वेखोगे कदी सजदे विच ने कदी क़याम विच ने ते अल्लाह नूं राजी करन वास्ते अपनियां नींदरां छड्ड के मुसल्लियां ते खलो जांदे ने। ते फरमाया मेरे प्यारेआ इन्ना रब कोलों डरदे ने, इन्ना डरदे ने, फरमाया सजदे कर करके इन्हां दियां पेशानियां ते फरमाया सजदियां दे निशान पै गए ने। ते इन्हां दियां मिसालां असां तुहाडे आउण तो पहले तौरात इंजील विच बयान कर छड़ियां ने। मेरे पैगंबर दे यार हजूर दे असहाब हजरत सुलेमान फारसी ते अबू दरदा उठ पे ते उठ के रात के आम पे कर देने वावा लज्जत रात के आम अंदर किन्ने घुट प्यारे ने इस जाम अंदर ते वावा साकी दे इस पिलाने नू रब्बा दे दीदार दीवाने नू ते जेड़ी अख जगराते कटदी नहीं जिथों रोकी जाए उथों हटदी नहीं विच सजदे अथरू सटदी नहीं तत्ता सुरबल इस विच ला दे तू। अल्लाह वालिया मेरे पैगंबर दे सहाबी ने नमाज़े तहज्जुद पे पढ़दे ने, मेहमान भी पढ़दा पिया ते मेजबान भी तहज्जुद पढ़दा। मदीने दा माहौल मेरे पैगंबर दे तरबियत याफ्ता रात का वक्त है, ये नहीं कि सारी सारी रात ड्रामे वेंदिया फेसबुक चलांदिया बदमाशियां अंदर शराबतियां जनाब महफिल के अंदर बेकार ते बेहुदा महफिल वे वक्त नहीं गुजारते। नमाज इशा पढ़ते ने ते पढ़ के मेरे पैगंबर की तलीम के मुताबिक कोई जरूरी काम में ते जाके नहीं ते जाके सो जाते ने। तहज्जुद वेले मदीने के हर घर विचों रोण दियां आवाज़ां आउंदियां ने। तहज्जुद विच मदीना क्यों अमन वाला शहर है? वजह की है? जिन्ना ने सारी जिंदगी अमन नाल गुजारी है, अमन वाले पैगंबर के जेरे साया गुजारी है, अज भी उस मदीने चला जा तेरे सीने ठंड ना पवे ते मैनू आके कह देवी अल्लाह की कसम मेरे रब ने इन्ना अमन रखे है। शायर आंदा जदों कंधा दिसन मदीने दिया तैमा सारियां ठर दियां सीने दिया ते दिलों हसद बुगज ते कीने दिया वावा रगड़ मचाइया हुंदियां ने ते जदों रोज़ाए अतहर नजर पवे दिल बेसबरे नू सबर पवे ते बेनूर अखियां नू नजर पवे यकदम रुशनाइयां हुंदियां ने। मेरे पैगंबर दा अमन वाला शहर इस वास्ते ये कि घर घर में तहज्जुद दा एहतमाम हुंदा है, कुरान दी तिलावत दी आवाज़ हुंदी है। ते साडे मुल्क विच बद अमनी दी वजह की है? यही वजह है, हर घर विच लड़ाई फसाद झगड़ा दंगा जनाब भाई भाई दा दुश्मन मापे औलाद नाल नहीं बना रहा है, औलाद मापियों दी नहीं बनन रही, इत्थे ही क़यामत दा मंजर बने। वजह की है कि जिस घर चों कुरान की तिलावत की आवाज आनी है
اتنے گانیاں دی آواز آ رہی ہے، جتوں نیک کماں دی آواز اٹھنی سی، تہجد دا ویلا ہونا سی تے اسی رب اگے رونا سی تے اسی تہجد والے اٹھ کے دودھ وچ پانی ملا کے اللہ دی مخلوق نو ورتان ڈے۔ جیڑا وقت سی اللہ نال تعلق دا اسی ادوں بھی اللہ دی بغاوت وچ گزارن ڈے، الا ماشاءاللہ۔ میرے پیغمبر علیہ السلام دے دونوں صحابی تہجد دی نماز ادا کر دینے پہ جدوں نماز پڑھی گئی تے فارغ ہو گئے تے بیٹھے نے تے حضرت سلیمان فارسی حضرت ابو دردہ نو آندے نے، میرے بھائی ذرا میرے التیان کر، گل سن، فرما دے دسو تے حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ کہندے نے دسو کی آندے ہو تے حضرت سلیمان فارسی فرماندے نے والی زوجی کا علیہ کا حق والی نفسی کا علیہ کا حق والی ضعیف علیہ کا حق، تیرے گھر والیاں دا بھی تیرے تے حق ہے، تیری بیوی دا بھی تیرے تے حق ہے، تیرے جسم دا بھی تیرے تے حق ہے، تیرے مہماناں دا بھی تیرے تے حق ہے۔ یہ نہیں آکھیا تو نمازاں بڑیاں پڑھنا ہے، روزانہ ہی ساری رات قیام کرنا ہے، روزے رکھنا ہے تے اللہ دی نافرمانی نہیں کرتا تو بڑا نیک ہے۔ فرمایا نا نا، تیری بیوی دا تیرے تے حق ہے، تہجداں پڑھی جا، نمازاں پڑھی جا، صدقہ کری جا، جے بیوی نال تیرا سلوک چنگا نہیں، اونوں ٹائم نہیں دیندا، تیری عبادت کسے کھاتے لگنی، اے یاد رکھیا۔ اللہ دے حق تے اسی سمجھنے چاہیے نے، لیکن اللہ دی مخلوق دے کون سمجھے گا؟ گھر بیویاں نال بدتمیزی گال گلوچ انہاں نال ہر ویلے غصہ ہی چڑھایا ہے، باہر یاراں نال ہچج کردا پھردا ہے۔ تیریاں کی نمازاں تیرے سنت رسول سجان دا کی مطلب جے تیرے گھر ہی جہنم دا ماحول بنیا ہے؟ میرے پیارے پیغمبر دے صحابی حضرت سلیمان فارسی صحابی نو واز کرن ڈے نے، کنوں؟ صحابی نو سمجھا رہے ہیں۔ ہن بندہ کسے نو سمجھائے کھا گئے ویکھیا تین تو ایڈا نیک تم پا نہ پڑھی تے وقت نو پڑھی سانو سمجھانا ہے، اسی تیرے پیو دادے وڈے ہاں تو سانو سمجھانا ہے، تو پئی چٹے آ گئے نے، یہ گل نہ کریا کرے، کلمہ جاہلانہ ہے۔ جس دور وچ جس عمر وچ اللہ تینوں کو چاج دی تے علم دی گل دے دے انہوں قبول کریا۔ سلیمان فارسی فرماندے نے تیری بیوی دا تیرے تے حق ہے، تیرے بچیاں دا تیرے تے بولو حق ہے۔ ایمان نہ گربان چ منہ پا کے سوچئے یہ حق اسی ادا کرنے ہیں؟ اسی سمجھنے ہی شادی کر لی بچے پیدا ہو گئے ساڈا اتنا ہی حق سی، بس نہ انہاں دی تربیت نہ تعلیم نہ رزق کمان لگیاں ویکھنا نہ لیان لگیاں ویکھنا، جویں دا آیا دئی جانا ہے۔ وڈے ہوندے نے پھر ماپیاں دے گربان پھڑدے نے، ہاں جی مولوی دی اولاد بڑی بے ہدایتی ہے، اولاد نہ فرمان، پتر گل نہیں سندا۔ بھائی تو اے ویکھ کہ تو پتر دی کنی کو سنی ہے۔ اس واسطے میرے پیغمبر دے صحابی حضرت سلیمان فارسی نے واز کیتا، ابو دردہ چپ کر کے سکی نہیں انہاں کیا مینوں اینی حدیثاں نہ سنا، مینوں نہیں پتا، میں نہیں حضور نہ رہندا، میں اللہ دے رسول دا کلمہ نہیں پڑھیا، قرآن مینوں نہیں ایک دفعہ بھی نہیں پتہ۔ یہ لگدا ہے جنہ مرضی بندے کول علم ہوئے، کوئی بندہ علم دی گل کرے خاموشی نہ سن لینی چاہیے، فائدہ ہوندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی سلیمان فارسی نے واز کیتا، ابو دردہ نے ٹڈوں میں بڑا پریشان، اگے روزہ چھڑایا ہی، پھر میرا رات دا قیام ہی چھڑا دیتا ہی، تھوڑا جہا قیام کیتا ہے کوئی مزہ نہیں آیا۔ جیڑا بندہ 5 وقت دا صحیح نمازی ہے نا، وہ دی نماز لیٹ ہو جائے انہوں خود خودی لگی ہوندی جب تک ادا نہ کر۔ حضرت ابو دردہ بڑے پریشان کہ اج ہویا کی ہے؟ چلو دن چڑھیا، اذان ہوئی تے میرے پیغمبر دے دوویں صحابی مسجد نبوی میں تشریف لے آئے، اللہ تانوں دی زیارت نصیب فرمائے، اچھی آمین کہہ دے۔ جدوں مسجد وچ آئے مصلی پاک تے میرے پیغمبر تشریف لے آئے،
इन्हां मेरे पैगंबर दी इमामत विच नमाज पढ़ी। वाह सियापा, तुहाडे मुकद्दर दा क्या कहना। तुहाडा इमाम ओ है जिहड़ा सारे नबियां दा इमाम है, कुल कायनात दा इमाम है। जिहड़ा इमाम एडा उच्चा है, अल्लाह ने इन्ना शान दिता है कि जिदे कदमां थल्ले सत्ते जमीना सत्ते आसमान ने, मुस्तफा तो उत्ते कोई है ते मुस्तफा दा खुदा ही। एडी शान वाला इमाम मुसल्ले देवे। नमाज पढ़ाई मेरे आका ने, नमाज पढ़ी गई, नमाज दे बाद सलाम फेरिया। हजरत अबू दरदा बड़े गुस्से, जल्दी न लग आए। अल्लाह रसूल एक मसला दसो। फरमाया की होया? कहन लगे सोनिया ऐ सुलेमान फारसी कल दा मेरा मेहमान बने ते मैनू चंगी अजमैश कल दा इन्हें पाया। फरमाया की है? कहन लगे सोनिया पहली गल ये आया इनू खाना पेश किया ते ये आंदा सी मैं नहीं खाना जिंदर तू ना खाता, ते मैं रोजा रखिया सी हजूर, इन्हें मजबूर किया, मैं रोजा खोलिया, ये नाल खाना खा लिया। रात पई क़याम कर लगा, मैनू तो ठहर जा, फिर मैं उठिया ठहर जा, फिर उठिया खलो जा, फिर पिछली राती आप उठिया मैनू भी उठाया सो, ते फिर मेरे नाल इन्हें नमाजे तहज्जुद पढ़ी है, क़याम किया ते क़याम करके बस नहीं सो कीता, फिर बात शुरू कर दिता सो। फिर मैनू आंदा है तेरी बीवी दा तेरे ते हक है, तेरे बच्चों दा तेरे ते हक है, तेरे औलाद दा, तेरे भैन भाइयों दा, तेरिया अखां दा, तेरे कन्नां दा, तेरे वजूद दा तेरे ते हक है, तेरे मेहमानों दा तेरे ते हक है। हजूर इन्ना वाज भी कीता सो ते मेरे आका फरमांदे ने सादा का सुलेमान, मेरे आका फरमांदे ने जेड़ी गल सुलेमान ने तेरे नाल कीती है मैं मुहम्मद ओदे ते मोहर लाना, सुलेमान ने बिल्कुल सही कीता है। शायद ते ए सी हालात वेख के मेरे पैगंबर सुलेमान फारसी नू झिड़क दे कि तू इनू क्यों रोजे तो मना किया है, तू क्यों रात के क़याम तो मना किया है, यही बनता सी ना। पर मेरे आका फरमांदे ने सादा का सुलेमान, सही बुखारी फरमाया सुलेमान ने बिल्कुल सही आख्या, सच आख्या, मैं मुहम्मद का भी यही मौका है जिहड़ा सुलेमान फारसी। जब तक बंदियां दे हक अदा ना करो ते रब दा हक अदा करते रहो, फिर फायदा नहीं जे। फायदा तद ही है अल्लाह दे हक भी अदा करो ते बंदियां दे हक भी अदा करो। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा इरशाद है, आका फरमांदे ने अला उखबिरुकुम बि अफज़ल मिन दरजति सयाम व सदक़त व सलात। मेरे आका फरमांदे ने ऐ मेरे सहाबा तुहानू मैं एक ऐसा अमल ना दसा। हजूर कैसा? फरमाया जिहड़ा नमाज रोजे ते सदके नालों भी ज्यादा अजर वाला है। नमाज रोजा ते सदका इहदे नालों उच्चे दर्जे वाला अमल मैं तुहानू ना दसा। सहाबा कहंदे ने बला या रसूल अल्लाह, सोनिया क्यों नहीं, सानू दसो असी ते मुंतज़िर हां उच्चे तो उच्चा सवाब वाला कोई अमल सानू मिल जाए। हजूर असी नेकी दे हरीस हां, असी चाहते हैं कि सानू इंज दा अमल मिले। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने इस्लाह ज़ातल यमीन व फसाद ज़ातल यमीन। आमीना दे लाल फरमांदे ने फरमाया जेड़ा बंदा दो भाइयों के दरमियान नाराज ने लड़े ने ते फरमाया उन्हां दोवां दी सुलह करा देंदा है। की करांदा है? सुलह। फरमाया ओ बंदा नमाज रोजे ते सदके नालों भी उच्ची नेकी नू पहुंचे है। ते फरमाया जेड़ा बंदा फसाद पांदा है, एवें लड़ांदा है, फरमाया एक दूजे दे बारे बदगुमानी पैदा करता है। फलाना बंदा तेरे बारे ऐ आंदा सी, फलाने रिश्तेदार ने तेनू ऐ आख्या, ना इन्हें कन्नां नाल सुनिया ना अखां नाल वेखिया, सुनी सुनाई ते अमल कर लिया
تے اللہ کی فرما رہے ہیں؟ اللہ فرماندے نے یا ایھا آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا۔ فرمایا کائنات ایمان والے ہو گل دھیان نال سن لیا جے، فرمایا اگر ایمان والے ہو تے پھر بدگمانیاں تو بچیا جے۔ پر میں نہ کسی دے بارے رائے قائم کرا ہو انج دے ہو بھی اجے اگلا بندہ گل پوری نہیں کردا تے او فوری مینوں پہلے ہی پتا سی انج دا ہی ہے، انہیں فلانے موقع تے انج کیتا، فلانے وقت نے ایویں شیطان انہوں ابھاردا ہے تے ایویں بدگمانی کھڑی کر لیندا ہے۔ اس واسطے بھائیو اللہ دا حکم ہے تہاڈے کول کوئی خبر فاسق نافرمان بدتمیز بندہ لے کے آئے، فرمایا اودی تحقیق کرن تو پہلا عمل نہ کرے جی۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا او بندہ روزے نالوں نماز نالوں صدقے نالوں کی مطلب ہے؟ فرمایا انہاں نالوں زیادہ اجر اونوں ملدا ہے جڑا دو مسلماناں نوں نیڑے کردا ہے، صلح کردا ہے۔ اچھا کوئی دنیا دا ایسا عمل نہیں جہدے وچ تانوں اجازت ہے جھوٹ بول لو۔ اللہ دے پیارے نبی نے دو بندیاں دی صلح کران دے موقع پر میں جھوٹ بول لو اللہ تہاڈا جھوٹ نہیں لکھن گے، اتنا اونچا درجہ ہے۔ تو نبی رحمت علیہ السلام فرماندے نے جڑا بندہ فساد پاندا ہے، لڑائی دا سبب بندا ہے، دوواں مسلماناں دے پھوٹ پاندا ہے، انہاں نوں دور کردا ہے، نبی پاک فرماندے نے ایڈا وڈا دا گناہ ہے۔ فرمایا جویں اس طرح والا نوں من چھڑدا ہے نا ایویں ایدیاں نیکیاں نوں انج ایدا اے گناہ من کے صاف کر دیندا ہے، ایدے پلے وچ نیکی نہیں رہ جاندی۔ تو میرے دوستو میرے بھائیو ذرا غور فرمانا، نبی پاک علیہ السلام نے بندیاں دے حق وچ کس قدر میرے مصطفیٰ نے احتیاط ورتی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بندیاں دے حقاں دا بھی خیال کرے آجے، حقوق العباد دا خیال ہے تے تہاڈا بڑا اونچا درجہ ہے، تے جے بندیاں دا حق نہیں نہ ادا کیتا رب دا حق ادا کیتا کم نہیں جے آنا۔ آئیے کروائے سن لو، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایک موقع تے جہاد دی فضیلت بیان فرمائی، فرمایا جیڑا بندہ اللہ دے رستے اندر تلوار لیندہ ہے، مال لیندہ ہے، جان لیندہ ہے، نکل جاندہ ہے، کافران دے نال لڑدہ ہے تے لڑدہ لڑدہ رب دی راہ وچ شہید ہو جاندہ ہے، فرمایا او دے خون دا قطرہ اجے زمین تے نہیں ڈگدا، اللہ دے زندگی دے سارے گناہ پہلے ہی معاف کر دیندے نے۔ اے گل جدوں بیان فرمائی تے میرے پیغمبر اسلام دے واز اندر ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، کہنے لگے اللہ دے رسول اگر بندہ رب دے راہ شہید ہو جائے تے پھر جنت میں چلا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او دے گناہ معاف ہو جان گے، جنت دا حقدار بن جائے گا۔ اے سوال پوچھ کے نبی پاک کو جواب لے کے صحابی واپس تر پے۔ اجے صحابی چند قدم نہیں چلے تے آسمان تو پیارے جبریل میرے پیغمبر کو خبر لے کے آگے آندے نے سونیا اینو مسئلہ پورا دسیا جے، اجے مسئلہ پورا نہیں ہویا، میرے کو جنہ اللہ نے دیتا سی دس چھڑیا ہے، پورا مسئلہ کی ہے؟ جبریل کہندے نے سونیا انہوں دس دیو الدین، فرمایا جہاد وچ شہید ہون والا رب دی راہ وچ شہادت پان والا اگر اللہ دے رستے شہید بھی ہو گیا ہے او دے ذمے کسے بندے اللہ دی مخلوق وچوں او دے قرضہ او دے ذمے میں تے اللہ نے شہادت بھی قبول نہیں جے کرنی تے جنت بھی نہیں جے ملنی۔ فرمایا نو مسئلہ پورا دسو، واپس بلایا،
میرے آقا فرماندے نے فرمایا اے پیاریا الدین فإن جبریل قال لی ذالک، آقا فرماندے نے اے پیاریا اگر شہید ہون والے دے ذمے قرضہ ہویا تے اللہ نے معاف نہیں جے کرنا، اجے ہنے جبریل مینوں آ کے اے پیغام دے گئے نے کہ نے رب دا حق تے ادا کر لیا، بندیاں دا ماری پھردا ہے تے شہادت پا کے جنت میں رب فرماتے نہیں نہیں ہوتا۔ میرے بھائی بندیاں دے حق، بندیاں دے حقوق مسلماناں دے جو ذمے نے انہاں حقاں نو جب تک ادا نہ کیتا جائے اونی دیر تک بندہ کدے بھی اللہ دی جنت دا حقدار نہیں جے بن سکدا، اللہ دی جنت وچ نہیں جے جا سکدا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حجۃ الوداع دے موقع تے یہی ارشاد فرمایا، آقا نے فرمایا سی نا، فرمایا مسلمان دا مسلمان تے خون تے مال انجی حرام ہے جویں آج دا دن حرمت والا ہے، اے شہر حرمت والا ہے، اے مہینہ حرمت والا ہے۔ فرمایا انجی مسلمان دا مسلمان تے مال تے جان تے او دی عزت ایک دوجے دی حرام ہے، او دی عزت خراب نہ کرے، او دا مال نہ کھائے، فرمایا او دے نہ ظلم نہ کرے، او دے نہ زیادتی نہ کرے۔ حجۃ الوداع دے موقع فرمایا آج دا دن بھی حرمت والا ہے، مہینہ بھی حرمت والا ہے تے مکہ شہر بھی حرمت والا ہے۔ فرمایا کوئی مسلمان دوجے دا مال نجائز طریقے نہ ہڑپ نہ کرے، حرام ہے او دیتے، انہوں قتل کرنا ایک دوجے مسلمان تے حرام ہے، او دا مال کھانا حرام ہے، او دی عزت نو خراب کرنا حرام ہے۔ بلکہ میں تے کرویتے پڑھے ہے کہ جیڑا بندہ سود کھاندا ہے، کی کھاندا ہے؟ سود کھاندا کسے وائے نال انہوں اپنے خیال نہ جائز کر لیندا ہے لیکن کھاندا ہے۔ تے میرے آقا فرماندے نے اس بندے نے انجے جویں ماں نال 36 دفعہ برائی کیتی ہے، سکی ماں نال 36 دفعہ۔ تے میرے بھائی جیڑا بندہ کسے مسلمان دی عزت نو خراب کردا ہے، ایک موقع تے میرے آقا نے فرمایا ہے انہاں گناہگار سود کھان والا نہیں جنہ مسلمان دی عزت خراب کرنے والا ظالم تے دشمن ہے تے رب دا باغی تے نافرمان ہے۔ مسلمان دے اینے حق نے۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دا طواف کردے نے پہ اون المبعوث شرع سنن نبی داؤد او دے چ لکھے طواف کردیاں تے انج بیت اللہ سامنے آیا ہے، اللہ تانوں دی زیارت نصیب فرمائے۔ اوے ہون تے آمین کہہ دیو، اللہ تانوں بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ انج بیت اللہ دا طواف کردے نے تے بیت اللہ دے دروازے دے سامنے آئے، آندے نے تو کیڈی عزت والا ہے، تو کیڈی شان والا ہے، تیرا کیڈا مقام ہے، ساری دنیا دے لو پیغمبر بھی اوندے نے تیرا ہی طواف کردے نے، ولی اوندے نے تیرا ہی طواف کردے نے، نمازی اوندے نے تیرے چفیرے چکر لاندے نے، تیری شان بڑی اللہ نے بنائی ہے، تینوں اللہ نے بڑا مقام دیتا ہے، پر کان کھول کے گل سن لے، تیری اونی شان نہیں جنی ایک مومن دی شان ہے۔ بیت اللہ نے مخاطب صحابی رسول کہہ رہے ہیں تینی اوڈی شان نہیں جڈی ایک ایمان والے مومن دی شان ہے۔ مومن دی شان کی ہے؟ یہ تے بیت اللہ تے مومن بندہ اللہ دے سامنے وضو کردا ہے تے 2 نفل پڑھدا ہے، وضو کردا ہے 2 نفل پڑھدا ہے، عادت بن گئی ہے۔ میرے آقا فرماندے نے فرمایا اے میرے پیارے بلال تیرے قدماں دی آواز میں رب دی جنت میں سنی ہے۔ آج مومن دی شان تے مومن کیویں دا ہوندا ہے؟ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی ایک درخت تو مسواک اتار دینے تے ہوائی پنڈی تو کپڑا اڈیا، ایک صحابی نے مذاق کیتا کہنے تے چڑھے تے لتاں تے ویکھ اپنیاں تے حضرت عبداللہ بڑے پریشان ہوئے، میرے پیغمبر کول شکایت آئی، آقا فرماندے نے میرے صحابہ اللہ نے انہاں شان والا بنایا ہے، اے دی پنڈلی فرمایا ایک ترازو دے پلڑے وچ رکھ دو
ایک پاسے احد پہاڑ رکھ لو، احد پہاڑ بھی یہ پنڈلی کا مقابلہ نہیں کر سکتا۔ مومن نو اللہ نے انی پاور تے شان عطا فرمائی۔ تو میرے دوستو اس واسطے اللہ پاک نے مومن دے ذمے کچھ حق بھی لائے نے، ان حقاں دا خیال کرے گا تے رب دی جنت وچ جائے گا، اگر ان حقاں دا خیال نہ کرے گا تے اللہ دی قسم پریشان ہوندا جائے گا۔ آقا فرماندے نے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخلدہ ولا یحقرہ۔ آقا فرماندے نے مسلمان دا پائی ہے، انہوں ذلیل نہ کرے تے انہوں حقیر نہ سمجھے۔ لے تیری کیڑی برادری ہے؟ یہ بھی کوئی برادری ہے؟ تو فلانی میں آواں آپ آمد ٹوانا بنتا ہے تے اگلے بندے نو زیر زمین واڑ دے۔ میرے آقا نے فرمایا مومن مسلمان انج نہیں کردا، جیڑا کردا ہے وہ محمد پاک دا نافرمان ہے۔ میرے آقا منع کر رہے ہیں، فرمایا مسلمان حقیر نہ سمجھے، حقیر نہ جانے، ہو سکتا ہے اللہ دی نظر وچ او تیری امارت نال چوکھا مقام رکھدا ہوئے۔ اس واسطے میرے آویرا اللہ ذوالجلال فرما رہے نے، فرمایا کائنات دے لوگو میرے حقوق دے نال میری مخلوق دے حقاں دا خیال رکھیا جے۔ مسلمان حقیر نہ سمجھے تے مسلمان اتے ظلم نہ کرے، جے کرے گا میرے آقا علیہ السلام فرماندے نے انصر اخاک ظالمن او مظلوم۔ آقا فرماندے نے فرمایا مدد کریا کرو ظالم دی بھی تے مظلوم دی بھی۔ صحابی کہندے نے حضور مظلوم دی مدد تے سمجھ آؤندی ہے، ظالم دی مدد کی ہے؟ آقا فرماندے نے طاقت ظالم دا ہاتھ روک دو، ان کو خبردار نہ میرے ہوندیاں اے نہیں ہو سکتا۔ فرمایا ہاتھ روکو، یہ ظالم دی مدد ہو سکتا انہوں ہدایت آ جائے کہ میرے تو اتنے کو پاور والا بھی ہے۔ وگرنہ اللہ ذوالجلال ظالم نو او سزا دیندے نے جیڑا ظلم کردا ہے۔ چند سال پہلے نا لاہور تو ایک رسالہ شائع ہوندا سی، او وچ میں ایک واقعہ بڑا ہے۔ ایک بندہ بڑا چودھری پر کس برادری دا سی تے انہیں جناب مچھاں وڈیاں تھلے تیباں تھلے خصا، جدھر جانا باں جناب پتہ لگے فلانا آ رہا ہے تے بڑی دہشت تے بڑی وحشت تے بد زبان پرلے درجے دا انج لگ۔ اگے ویکھے ایک بندہ مزدور بندہ، انہیں جمعرات دا دن ہاتھ وچ مچھی یعنی کچی انہیں شاپر پڑیا لے کے آنا، تو مچھیاں کھانا ایک کماری چپیٹ شاپر لے لیا یا اورا کر ظلم بندہ سی، انہیں بیچارے نے ماڑا سی دے جڑی پتہ نہیں یہ کی بلا ہے لے کے تر پیا ہے۔ تے جیڑا بندہ مظلوم تے ماڑا ہے اللہ دی قسم آسمان وال ہاتھ چک لے، اکھاں وچ آنسو پہ گردے نے تے پتہ کی آندا ہے؟ آندا ہے میرے اللہ تو آنے میں طاقتاں والا ہاں تے اللہ میں ماڑا ہاں تو تے نہیں ماڑا، یا اللہ مینوں اکھاں نال وکھا میری حلال دی کمائی محنت دی کمائی انہیں ظلم نال ایک سیکنڈ تو پہلے چھین لئیے، میرے امال کر رحم کر دے۔ گھر لے گیا مسالہ لاؤ اج تڑکا لائیے مچھی بناؤ بن گئی، گھر دے کھان لگ پہ آندے نو جنہیں آندی سو دے لئے بھی ایک پیس رکھ لو۔ ظلم کلے نے کیتا تے موجہ سارا گھر لینڈے ہے تے حساب نے دینا ہے، جواب نے دینا ہے۔ تے جس ویلے آیا لے آؤ جی مچھی پاکی جی پاکی تل چھڑی کھاؤ جی، کھان لگیا تے مچھی دا نا ایک نکا جا کنڈا اے شہادت والی انگلی وچ لگ گیا، چلن لگ گیا، خون نکلن لگ پیا، یہ صاف کرتا ہے خون ہور پھر کرتا ہے، خون ودا جاندا ہے حتیٰ کہ پٹی لائی خون نال بھیج گئی، پھر ہور پٹی بدلے پھر پہ گئی، کپڑا رکھیا وہ بھی بڑا پریشان ہویا، ڈاکٹر کول گیا، ڈاکٹر اندہ کوئی مسئلہ نہیں ہے معمولی گل ہے، تے ڈاکٹر نے جلدی نال ان جناب کمبل پٹی کے جا گھر آیا پھر بھیج گئی۔ تے جدوں گیا واپس ڈاکٹر آندا ہے خون نہیں رکیا، تکلیف بڑی ہے
تے ڈاکٹر کہنے لگا پٹی کھولی، آندا تیری انگل گل گئی ہے، ایک کٹنی پینی ہے، ایک کٹاں گے پھر صحیح ہوئے۔ انگل کٹ دیتے، پٹی کر دیتے، رات گزری، اینی تیزی نال مظلوم دی بددعا آسمان تے پہنچ دی جائے۔ پٹی جناب اگلے دن کران گیا، کہنے لگی جب پوری انگل ہی گل گئی، یہ ساری کٹنی پڑی، کٹی گئی، اللہ حاضل کیا، ہاتھ کٹیا گیا، بازو کٹیا گیا۔ ڈاکٹر اندر سمجھ نہیں آن ڈئی کہ تیرا مسئلہ ایڈا نہیں سی تے ایک ہی ہو رہا ہے، زخم ودتا ہی جاندا ہے، رکدا ہی نہیں، ایڈی تیزی نال ودتا جان ڈیا ہے۔ تے کہن لگا ڈاکٹر آندا ہے اس ہاتھ نال کسی تے ظلم تے نہیں کیتا۔ یاد آ گیا، آندا میں فلانے مزدور بندے نال آ رہے سی، پتہ نہیں کر میں او دے نال زیادتی کیتی ہے، اے میرے کو جرم ہو گیا ہے۔ کہنے لگا انہوں لب کے معافی مانگ لے، نہیں تے تیرے جسم دے میرے رب نے ٹکڑے ٹکڑے کر دینی۔ یاد یارو بندیاں دے حق آقا فرماندے نے لا یظلم، مسلمان تے مسلمان تے ظلم نہ کری، زیادتی نہ کری۔ اگر ظلم کریں گا تے فرمایا مظلوم دی عرش تے ڈائریکٹ پہنچ دی جے، او دے درمیان پردہ حائل رہندا ہی کوئی نہیں جے۔ اس واسطے ویرو اپنے زیر سایہ جڑے رہ رہے نے، گرد و نواح نے، رشتے دار نے، محلے دار نے، دوست نے، یار نے، ان تمام دے حقوق نو ذمہ داری سمجھو۔ اللہ دی ذمہ داری تے نبھاندے ہو، نمازاں تے پڑھ دے ہو، لیکن مخلوق خدا تو ہاتھ کٹیا جے، ایسا عمل قبول نہیں جے۔ انشاءاللہ اے دے گے تفصیل ذکر اگلے خطبے اندر ہوئے گی۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔